تاریخ بھی چاہتا ہے سیدنا ہر کے بعد آپ دے کچھ ساتھی جڑے مکیوں آئے سن انہوں عرض کی حضور غلامہ دا حق ہوں غلام پہلا جانا پیش کر سنگی ساتھی جس ویلے قربان ہو گئے تو تاریخ بھی جانتا ہے امام پاک دا بھتیجا حضرت قاسم رضی اللہ تعالی سیدنا قاسم آئے قاسم عرض کرتے ہیں سرکار ہوں تو ہر بھی شہید ہو گئے سرکار سنگی ساتھی شہید ہو گئے ہوں خیمیاں پرا باقی نے تے بھتیجے باقی نے تے بھانجے باقی نے پھپھی زینب دے 2 پتر باقی نے حضور تے 3 فرزند باقی نے سرکار میں غیرت مند باپ دا پتر ہاں اج کربلا دے میدان جے ابا جی موجود ہوں اج جے تے سر تے امام حسن دا سایہ ہوں چچا جان مینوں قسم خدا دی میرے ابا جی کدی علی اکبر نو نہ جان دے کدی اونو محمد نو نہ جان دے اج میں اپنے باپ دا ترجمان بن کے آیا وا چچا جی نہ کریو میرا دل چاہتا ہے سب تو پہلا میری قربانی پیش ہوے میں پھپھی ذات براواں نہیں جان دینا میں تے فرزنداں نو نہیں نکلن دینا حضور مینوں اجازت دیو حضرت امام پاک نے نظراں پھڑ کے حضرت قاسم نو ویکھیا فرمایا پترا تو اہل بیت دا قیمتی ورثہ ہے تو اہل بیت دی عظیم الشان نشانی ہے پترا تیرا مکھڑا کملی والے دے مکھڑے نال ملدا جلدا ہے تیریاں اکھاں مازاغ دی یاد تازہ کر دیاں نے پترا تیریاں زلفاں واللیل دیاں زلفاں ورگیاں نے تیرا مکھڑا والضحا دے مکھڑے ورگا ہے بیٹا کربلا وچ جدوں مینوں نانا جی یاد آندے سن جدوں مصیبت پیندی سی تیرا مکھڑا ویکھ کے کملی والے نو یاد کر لینا سا دل تو نہیں کردا ہے نشانی ضائع کراں پر بیٹا ایک پاسے میرا خاندان ہے ایک پاسے کملی والے دا دین ہے ایک پاسے تیری جوانی ہے ایک پاسے مصطفیٰ دے اسلام دی آبرو ہے آ پترا تینوں اسلام دی آبرو تو قربان کرنا وا آ بیٹا نانے دے دین تو قربان کرنا وا پر تینوں ایویں نہیں جان دینا تیرا مکھڑا محمد مصطفیٰ دی تصویر ہے تینوں ویکھ کے کملی والا یاد آوندا ہے قاسم جس نے میدان وچ آئے سر تے امامہ رسول ہے مازاغ دیا اکھاں وچ ایک نور دی چمک پئی نکلدی ہے والضحا والا مکھڑا پیا جگمگاندا ہے انج جاپدا جویں میدان کربلا وچ خود مصطفیٰ تشریف لے آئے نے چکر لگایا سارے لشکر دا آپ نے فرمایا یزیدیو میں 3 دناں دا پیاسا 3 راتاں دا پیاسا وا میں حیدر کرار دا فرزند ہاں میری رگاں وچ مصطفیٰ دا خون پیا گردش کردا ہے کوئی دنیا دا کتا جو حیدر دی تلوار دی کاٹ گوارا کرے حل من مبارز یبارزنا ہے کوئی دنیا دا کتا جڑا قاسم دا مقابلہ کرے نکلو دیکھو میری دستار اے پگڑی محمد مصطفیٰ دی جے دیکھو جبہ حیدر کرار دا جے ذوالفقار شیر خدا دیجے تے مکھڑا محمد مصطفیٰ دا جے میرا دنیا دا کتا ہے نا انہیں نشانیاں تے تلوار چکے تاریخ وچ آندا 5 منٹ گزر گئے 10 منٹ گزر گئے حضرت قاسم گھوڑا دوڑا رہے نے 4 چفیرے 82,000 دا لشکر ادھر کلا فاطمہ دا شیر نکلیا ہوا ہے کسی دنیا دے کتے دی جرت نہیں پیندی ادھر جس نے دیکھ دے نے نبی پاک دی دستار حیدر کرار دا جبا ہے شیر خدا دی ذوالفقار ہے مکھڑا محمد مصطفیٰ والا سارے تے حیبت تاری ہو گئی کسے دا دل نہیں کردا نبی پاک دی نشانی تے تلوار چلے ادھا گھنٹہ گزر گیا کوئی مقابلے وچ نہیں نکلدا میرے امام پاک خیمیاں وچ نظارہ پہ ویکھدے نے واہ مولا تیری بے نیازی تو صدقے میرا کلا پیاسا شیر ادھر 4 چفیرے یزیدی نے کسے دنیا دے کتے دی ہمت نہیں جڑے قاسم دے مقابلے وچ نکلے
ہے جرت حیدر کدار دی، اے تبدبا شیر خدا دا۔ ابن سعد کمانڈر، سرگوشیاں شروع ہوئی جرنیلوں میں۔ ابن سعد کا ساتھ کہنے لگا اے میرے لشکر دی توہین ہے، بڑے بڑے لشکر شکن، بڑے بڑے شمشیر زن، بڑے بڑے شاہ زور میرے لشکر وچ شامل نے، کسے بزدل دی ہمت نہیں پہنتی قاسم دا مقابلہ کرے۔ جرنیل پہ کہندے نے تو اگر یہ کوئی اسی طرح یہ سلسلہ جاری رہا تو ہور دی طرح کوئی ہور نکل کے قاسم دا ساتھی نہ بن جائے۔ ابن سعد دے کوئی جرنیل کھڑا سی جس کا نام ہے ارزق، ارزق نامی جنرل، جہدے بارے مشہور ہے کہ کلا ارزق 1000 دے لشکر اتنے پا رہا ہے، بلا دا رستم، شمشیر زن تے لشکر شکن، کوئی مقابلے وچ نہیں ٹھہردا۔ ابن صاحب نے آخیا ارزق میری توہین ہے، تو ہی نکل کام از کم، تو ہی مقابلہ کر۔ ارزق کہنے لگا ابن صاحب مجھے تیرے کو امید نہیں سی تو میرے فن کی توہین کرے گا، تو جا میرے جہا رستم زماں، میرے جہا شاہزور جدے قصیدے اج کوفے دے شاعر پہ کہندے نے، جدیاں بہادری دیاں داستاناں گلیاں وچ دہرائیاں جا رہی نے، میں قاسم دے مقابلے وچ نکلا، وہ نا تجربہ کار بچہ ہے، میں شمشیر زن ہاں، میں میداناں دا شیر ہاں، میرا وہ دے مقابلے وچ نکلنا میرے فن دی توہین ہے۔ ابن صاحب کہنے لگا نہیں یہ گل نہیں، جس طرح دوسرے پہ ڈرتے ہیں معلوم ہوتا ہے تم ہی قاسم کو ڈر گئے ہیں۔ ابن صاحب کہنے لگا، ارزق کہنے لگا ابن صاحب اگر یہ گل ہے میں اپنے پتر کو بھیجنا، میرا بیٹا میرے برگیڈ میرے 4 پتر نے، میرا نکا پتر جا کے ہونے قاسم کا سر لا کے لیا معاذ اللہ۔ پتر کو بلایا سو، کہنے لگا پترا تیرے چاچے نے مینوں مذاق کیتا ہے، جا بیٹا قاسم دی گردن سر تن تو جدا کر کے آ تے قاسم دا سر چاچے دیا پیراں وچ لے آ کے سٹ معاذ اللہ۔ تلوار دے کے ارزق نے پتر ٹوریا، جسلے حضرت قاسم نے دیکھیا کوئی مقابلے وچ آیا ہے، حیدر کرار دا نعرہ مار کے شاہین بن کے قاسم نکلے، اجے ارزق دا بیٹا تلوار ہی سانس دا پیا، فاطمہ دے لال نے سر تن تو جدا کر دیتا۔ خاک و خون اس طرف دا پیا، ارزق دی دنیا اندھیر، میں قاسم نو غلط پڑھیا سی، ایک بڑا کاریگر نکلے آئے، میرے پتر نو خاک و خون وچ تڑپا دیتا سو، دوسرے بیٹے نو بھیجیا، تعریف ہی چاہتا ہے سیدنا قاسم نے انہوں بھی جہنم ٹور دیتا۔ ارزق دا تیسرا پتر آیا، حضرت قاسم نے تیسرا بھی فنار کر دیتا، چوتھے وڈے پتر نو تلوار دیتی اس کہنے لگا پترا اے زہر وچ بجائی ہوئی تلوار ہے، تیرے 3 بھرا قاسم نے مار دیتے نے، ساڈا گلشن نے اجاڑ دیتا ہے، پترا زہر وچ بجی ہوئی تلوار ہی، جے تو قاسم دے پنڈے تے چریت بھی لا دے گا تے زہر دے اثر نال قاسم تڑپ کے شہید ہو جائے گا، تیرے تے بڑیاں مینوں امیداں نے، تو بڑا ماہر شمشیر زن نے، جا جا کے بدلہ لے۔ تاریخ میں جاندہ 10-15 منٹ دی لڑائی ہوئی، حضرت قاسم نے انہوں بھی جہنم رسید کر دیتا، 4 پتر مار دیتے، وہ تلوار جڑی زہر وچ بجھی ہوئی ہے حضرت قاسم نے کھو لئی اور وڈے پتر کو۔ ارزق جڑا کہندا سی میرے فن دی توہین ہے، انہیں جسلے ویکھیا 4 پتر قاسم نے مار دیتے نے، اس نے غصے بھی جا کے گھوڑے نو ایڑ ماری تے رجزیہ شیر پڑھدا پڑھدا اپنی بہادری دے قصے گاندا گاندا میدان وچ آیا، کہنے لگا قاسم تو میرے 4 پتر مار کے چنگا کام نہیں کیتا، تیار ہو جا موت لئی، میں موت دا پیغام ہاں، اج تک میری تلوار کو کوئی بچ کے زندہ نہیں نکلیا، میں عرب دا رستم ہاں، میں ارزق ہاں، تیار ہو جا قاسم، میں تیری موت بن کے آیا وا، تو 4 پتر مار کے موت نو دعوت دے دیتی ہے۔ قربان جاواں حضرت قاسم دے جواب تو مسکرا کے فرمان لگے ارزق موت دا ڈر تے انہاں نوں ہوئے جنہاں دا اگلا جہان تاریخ ہے، اسی تے آئے ہی شہادت دی امید لے کے ہاں، مگر عاشق جو ہیں وہ موت کی پرواہ نہیں کرتے، مگر اس
خدا سے ڈرنے والے موت سے ہرگز نہیں ڈرتے. اسی تے جاننا ہتھیلی تے لے کے آئے ہاں، موت دا ڈر کوئی نہیں. آپ دے ہاتھ وچ تلوار ہے ارزق دی. ارزق آخر لگاؤ قاسم اے تلوار میری ہے، اے شاہ سوار دی تلوار ہے، اے رستم دی تلوار ہے، اے لشکر شکن دی تلوار ہے، تیرے ہاتھ وچ سجدی نہیں. حضرت قاسم نے مسکرا کے فرمایا تیرا بڑا پتر تلوار دے گیا تے کہہ گیا ساڈے مگر ساڈے پیو نو بھی جہنم وچ بھیجو. سبحان اللہ. اے شجاعت حضرت قاسم دی. حضرت کو وہ غصہ آیا تو میری غیرت نو پیا للکارنا ہے. حضرت قاسم کو مان لگے ارزق تیرے قصیدے اساں مدینے دیاں گلیاں وچ سنے نے، تو بڑا بہادر ہے، تو بڑے میدان مارے نے، تیری جوا مردی دے قصے دہرائے جاندے نے، پر اج کربلا وچ تینوں ویکھ کے مینوں تے محسوس ہوندا ہے تیرے استاد نے تینوں گھوڑے تے بہن دی تمیز نہیں دسی. تو کہدا رستم ہے اور تینوں تے پٹ سواری نہیں آندی. عرض کہنے لگا قاسم تو میری پیٹ سواری چ کی نقص ویکھیا ہے؟ تاریخ بھی جاندا ہے حضرت قاسم نالے گلاں کردے جاندے نے تے آہستہ آہستہ اپنا گھوڑا ارزق دے قریب لے آ رہے ہیں اور ارزق غصے وچ انجام تو بے نیاز او موت دا شعلہ بنیا ہوا ہے، انہوں عاقبت دی کوئی پرواہ نہیں. حضرت قاسم حواس وچ نے فرماندے نے تو گھوڑے تے جلد بازی نال آیا ہے، ایر لگا کے آیا ہے، پتراں دا انتقام لین آیا ہے، تو گھوڑے دی زین چنگی طرح کس کے نہیں آیا، تیرے گھوڑے دی کاٹھی ڈھلی ہے، ہنے تو میرے نال مقابلہ کرنا ہے تے جس نے تلوار نال ٹکرائے گی تیرا پیر پائیدان وچ پھسے گا، تلوار نال چلاندیاں تینوں دقت محسوس ہوئے گی، بڑا بہادر بنی پھرنا ہے، جلد بازی وچ تو تے گھوڑے دی کاٹھی کس کے نہیں آیا، دیکھ تے صحیح تیری زین ڈھلی ہے. اچھا گلاں وچ لا لیا تے قریب آ گئے. ارزق آپ دیاں گلاں وچ آ گیا، جس نے زین وال دیکھن لگا تے سیدنا قاسم نے حیدر دا نعرہ مار کے ارزق دا سر تن تو جدا کر دیتا. بی بی زینب دے مسرت دے آنسو نکل آئے. مولا تیرا شکر ہے تو قاسم دی لاج رکھی ہے. حسین پکارے اے یزیدیو اے تہاڈا شمشیر زن سی، اے تہاڈا ہزار تے بارہ جوان سی، اے لشکر شکن سپاہی سی، دیکھو حیدر دی تلوار تہاڈے گبرو نو میرے پتر نے خاک وچ میل دتا جے. مسلمانوں کربلا وچ نہ جانا دتیاں بہادری دے نال، کئیاں نو مار کے جنت وچ گئے. اے وید اینو کہندے نے شجاعت، اینو کہندے نے مردانگی، اینو کہندے نے دلیری کہ موت شہادت کے سامنے میں، لیکن جیو تو ایسے کہ ہر شخص احترام کرے، جیو تو ایسے کہ ہر شخص احترام کرے، اور مرو تو ایسے کہ دشمن تمہیں سلام کرے.